اج دیکھا دیکھی بڑا سوشل میڈیا دا دور ہے. دیکھا دیکھی لوگ بے حیائی اندر، عریانی اندر، فحاشی اندر اتھوں تک دنیا گر چکی ہے کہ لوگ اندر پردے ختم ہو گئے، حیا ختم ہو گیا. لوگ یہ آندے نے یار کی کریے، بس وقت اس طرح دا چل رہے، حالات اس طرح دے، جس طرح دا معاشرہ ہے معاشرے دے مطابق سانو چلنا پئے گا. جس طرح معاشرہ چل رہا ہے ایسے طرح سانو بھی چلنا پئے گا. اور عورت جیڑی ہے نا، انہوں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دنیا اندر بندے دا اگر بہترین سرمایہ ہے، بندے دا بہترین اچھا سرمایہ جیڑا ہے وہ بہترین اور صالحہ عورت ہے. بہترین بندے دا سرمایہ دنیا دے دولتاں نہیں، دنیا دے کارخانے، بلڈنگاں، فیکٹریاں، یہ بندے دا جناب والا دنیا اندر سرمایہ نہیں ہے. اگر سرمایہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیا ہے تے اس عورت نو کیا ہے کہ جیڑی عورت صالحہ ہے، فرما بردار ہے، اس مالک دے کولو ڈرن والی ہے، جس مالک نے انہوں بنایا ہے، جس اسلام نے انہوں حیا دیتی اور انہوں پردے دے حکم نازل فرمائے. میرے پیغمبر تو پہلے اس حالات اندر عورتاں دی کوئی قدر ہی کوئی نہیں سی، انہوں نے کوئی جاندہ ہی کوئی نہیں سی. حتیٰ کہ انہوں دے حیض دے ایام اندر، مخصوص ایام اندر انہوں نے الگ کر دیتا جاندہ، انہوں دے بسترے الگ، انہوں دا کھانا پینا الگ، سونا اٹھنا جاگنا سارا کچھ الگ. اگر عورت نو عزت ملی ہے تو میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کولو ملی ہے. میرے پیغمبر نے آ کر کے دسیا ہے، او لوگو اپنی بیویاں نو عزت دیو، اپنی بیٹیاں نو عزت دیو، بہناں نو عزت دیو، ماما نو عزت دیو. اے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آ کر کے لوگوں نو سکھلایا ہے، لوگوں نو سمجھایا ہے. لیکن اسی جدو تو دین تو دور ہو گئے ہیں، اسی گمراہی اندر، بدعات اندر، خرافات اندر اسی جگڑ چکے ہیں. اس موقع ہوتے میں ایک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی مثال پیش کراں گا. میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ غزوہ احزاب دا موقع تے غزوہ احزاب دے اندروں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ نو کچھ فتح ہو گئی. فتح ہوئی ہے تے فتح دے اندر مال غنیمت آیا، بہت بڑا مال. جدو مال غنیمت آیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں نو پتہ چلیا اللہ دے پیغمبر دے کول مال و دولت بہت زیادہ آ چکی ہے، فتح جو ہو گئی ہے، مال و دولت زیادہ آ چکی ہے. تے اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں کٹھیاں ہو گئیاں. کٹھیاں ہو کر کے انہوں نے مشورہ کرنا شروع کر چھڑیا، نہیں اسی پیغمبر دے گھر والیاں ہو کر کے غربت دی زندگی گزار رہی ہاں، ساڑھے کول اتنا مال و دولت نہیں ہے، ساڑھے کول اتنے کپڑے سوٹ نہیں ہے. بادشاہ دیاں بیگماں دیکھ لو، انہاں دیاں بیگمات نو دیکھو، اللہ تو اعلیٰ سوٹ پہنن والیاں، اللہ تو اعلیٰ زندگی بسر کرن والیاں، اے اچھی زندگی بسر کر رہی ہیں نے. اسی تے جناب والا ایویں ہی رہ گئی ہاں. اللہ دے پیغمبر کوئی سانو اتنا خرچہ نہیں دین دے، اللہ دے پیغمبر ضرورت دے مطابق دین دے نے، اس تو زیادہ بڑھ کر کے نہیں دین دے. اینا ساریاں نے مشورہ کیتا، آج اللہ دے پیغمبر آن گے تے اللہ دے پیغمبر دے کول جا کر کے اسی شکایت کران گیا، اللہ دے پیغمبر سانو جناب والا مال غنیمت دے اندروں کچھ حصہ دے دیتا جائے، اسی بھی دنیا اندر کوئی سوٹ بوٹ خرید لئیے، اسی بھی دنیا عیش و عشرت دے نال گزار لئیے. ساڈا بھی دل کردا ہے جس طرح بادشاہاں دیاں بیگمات اچھے تو اچھے اعلیٰ تو اعلیٰ سوٹ پہن دیاں نے، اے اللہ دے پیغمبر ساڈا بھی دل کردا ہے اسی بھی اعلیٰ تو اعلیٰ سوٹ پہنیے، اعلیٰ تو اعلیٰ زندگی بسر کریے. میرے پیغمبر دے کول آ گئیاں، آ کر کے کئی جا رہیاں نے، اے اللہ دے پیغمبر سانو کچھ دیو. تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ
वसलाम नो दुनिया दे नाल प्यार नहीं सी, दुनिया दी आज़ैशां दे नाल प्यार नहीं सी। आका फरमांदे ने ए मेरी बीवियो ओ माले गनीमत सी, ओ माले गनीमत सारा मैं सहाबा दे अंदर तकसीम कर दिता है, सारे दा सारा तकसीम हो गया है। ए तुण सी हुण जेड़ा सवाल कर रही हो, एक ते अल्लाह दे पैगंबर नूं गुस्सा बड़ा आया। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ए मेरी बीवियो अगर तुसी ये चाहदियां हो ये तुहानू दुनिया दा नहीं मिलेगा, तुहानू आखरत मिलेगी, या तुहानू अल्लाह दा पैगंबर मिलेगा, या फिर जनाबे वाला दुनिया दी दौलत मिलेगी। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नो इन्ना गुस्सा आया, इन्ना गुस्सा आया ते मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने ईला कर लिया, अपनी बीवियां दे कोलों अलग हो गए। मेरे पैगंबर ने एक महीने दा ईला कीता है, उते जा करके चुबारे दे उते रहन लग गए, उतले कमरे दे अंदर चले गए। मेरे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम उते दिन गुजार रहे ने। सहाबा नू पता चलिया, सहाबा दे अंदर गल फैल जाती है, अल्लाह दे पैगंबर ने अपनी बीवियां नू तलाक दे दी है। अल्लाह दे पैगंबर ने तलाक दे करके जनाबे वाला अलहदगी इख्तियार कर ली है। सारे दे सारे सहाबा मस्जिद दे अंदर इकट्ठे हो गए ते जा इकट्ठे हो करके मशवरा कर रहे ने की कीता जाए। इहदे करके जनाबे वाला हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु आ गए। उन्होंने आ करके जनाबे वाला पता चलिया ते हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दे घर दे अंदर चले गए। जा करके अपनी बेटी हफ्सा रज़ी अल्लाह तआला अन्हा इन्हां नू जा करके डांटिया, जा करके क्या ए मेरा बेटा दस हाँ अल्लाह दे पैगंबर तुहानू तलाक दे गए ने या फिर ओवें ईला करके चले गए ने। ए जनाबे वाला हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु दी बेटी कहन लगी बाबा उन्हें तलाक नहीं दी है बल्कि ऐसी एक सवाल कीता सी, मैं अकेली ने नहीं कीता, असी सारियां ने सवाल कीता सी। अल्लाह दे पैगंबर सानू दुनिया चाहिए, असी दुनिया दा मुतालबा कर बैठियां ते अल्लाह दे पैगंबर साडे कोलों नाराज हो करके ईला करके चले गए ने। एक महीना साडे कोलों दूर हो गए ने। अल्लाह दे पैगंबर नू जदों ये पता चलिया हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु जदों इन्होंने ये पता चलिया ते उत्ते जा करके मेरे महबूब पैगंबर अलैहिस्सलाम दा दरवाज़ा खटखटाया। दरबान हज़रत बिलाल हबशी रज़ी अल्लाह तआला अन्हु एवें दरवाजे दे उत्ते बैठे ने। आका फरमांदे ने बिलाल जिन्नी देर तक मैं इजाज़त ना देवां उन्नी देर तक कोई बंदा अंदर ना आए, किसी बंदे नू अंदर नहीं आन देना। हज़रत उमर रज़ी अल्लाह तआला अन्हु एवें आए ने, आ करके दरवाज़ा खटखटाया। हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु बाहर आ गए, आकर के कहने लगे हाँ भाई मंदकल बाब दरवाजे दे उत्ते कौन है? क्या मैं उमर हाँ? अल्लाह दे पैगंबर दे कोलों इजाजत लो, मैं अल्लाह दे पैगंबर दे कोलों जनाबे वाला उन्हां दे नाल मुलाकात करना चाहना हाँ। हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु मेरे पैगंबर दे कोल आए, आकर के कहने लगे आका जी हजरत उमर आए ने, उमर अंदर आन दी इजाजत मंग रहे ने। आका फरमांदे ने उमर नू अंदर नहीं आन देना, दरवाजा बंद कर दो, नहीं इजाजत देनी। हजरत उमर रज़ी अल्लाह तआला अन्हु वापस मस्जिद नबवी दे अंदर चले गए, जा करके उत्थे सोचन लग गए। फिर दिल अंदर आया, मैं जा करके पैगंबर दे कोलों हाल वाल दे पूछा अल्लाह दे पैगंबर वजह की बनी है। फिर दिल अंदर जोश आया, उस दरवाजे दे उत्ते आए ने हजरत बिलाल रज़ी अल्लाह तआला अन्हु आकर के कहने लगे अल्लाह दे पैगंबर दे कोलों इजाजत मंगो, इजाजत मिल जाए, मैं पैगंबर दे नाल मुलाकात करना चाहना हाँ। हजरत बिलाल मेरे पैगंबर को लाए, आका उमर आ गए, फिर आ गए। आका फरमांदे ने दरवाजे नू बंद कर दियो, इजाजत नहीं देनी। फिर हजरत उमर वापस टुर गए, फिर दिल अंदर आया, तीसरी मरतबा फिर आए ने। फिर हजरत बिलाल रजी अल्लाह तआला अन्हु एवें मेरे महबूब पैगंबर दे कोल आए, आकर के कहने लगे अल्लाह दे पैगंबर हजरत उमर आए ने, अल्लाह दे पैगंबर इजाजत लब कर रहे ने। हजरत बिलाल नू आका फरमांदे ने बिलाल ओनू आन दियो, चलो गल बात सुन लेने की कहना चाहते ने। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु एवें मेरे पैगंबर दे हुजरे मुबारक दे अंदर आ गए ते मेरे पैगंबर ने हजरत उमर ने करके देखा अल्लाह दे पैगंबर एवें टेक लगा करके पे हुए ने। उते जनाबे वाला छत जेड़ी है वो खजूर दे तनिया दी छत है और अल्लाह दे पैगंबर खजूर दी चटाई दे उते आराम कर
کر رہے نے میرے پیغمبر اٹھے نے تے میرے پیغمبر دی کمر ہوتے اس چٹائی دے نشانات میں کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے اللہ دے پیغمبر مینوں اجازت دیو میں تواڈے واسطے ایک ایسا نرم تے گرم بستر بنوا دیاں جے دے اوتے تسی آرام کریا کرو آقا فرماندے نے عمر مینوں دنیا دے بستریاں دی ضرورت نہیں ہے میں چاہنا مینوں آخرت دے اندر بستر مل جائے آقا علیہ الصلوۃ والسلام حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال گل بات کر رہے نے آقا فرماندے نے اے عمر میں ایک مہینے دا ایلا کر لیا میں ایک مہینے تو بعد آنا ہے میری بیویاں نے اس طرح کر کے میرے کو مطالبہ کیتا ہے دنیا دا مطالبہ کیتا ہے عمر تو انو پتا ہے محمد دنیا نو نہیں جاندا صلی اللہ علیہ وسلم محمد اے جاندا ہے اللہ آخرت بہتر بن جائے میری بیویاں دی بھی آخرت بہتر بن جائے اللہ ساڈے اوتے راضی ہو جائے تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک مہینہ گزاریا 29 دن ہو گئے 29 دن ہون دے باوجود بعد میرے پیغمبر ایویں کر کے چوبارے تو تھلے اتر رہے نے تے سب تو پہلے حضرت اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا انہاں دے ویڑے دے اندر قدم رکھیا اما جی فرماندیاں نے میں مسکرا کر کے میں ان پڑھ ضرور سا اینا پڑھی ہوئی نہیں سا لیکن میں اپنی انگلاں دے اوتے گن گن کر کے اپنے پیغمبر دے دناں نوں پورے کر دی رہی مینوں پتا سی اج 29 دن ہو گئے نے میں ذرا مذاق دے انداز اندر گیا اے میرے پیغمبر اے سونےو اج تے 29 دن ہوئے نے تے تسی پہلے ہی آ رہے ہو آقا فرماندے نے عائشہ تانوں نہیں پتا اے مہینہ ایک ایسا ہوندا ہے جڑا 29 دن دا بھی مہینہ ہوندا ہے 29 دن والا بھی مہینہ ہوندا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایویں اما جی دے حجرے اندر آ گئے ایویں آ کر کے نہ بیٹھ گئے آقا فرماندے نے اے عائشہ اللہ رب العالمین نے قرآن مجید نازل فرمایا اللہ رب العالمین نے فرمایا یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا اے میرے پیغمبر اپنی بیویاں نو اکٹھا کر لو اور انہاں نو کہو اگر تسی دنیا چاہندیاں ہو میں تانوں دنیا دے دینا ہاں جنی دنیا دی طلب ہے میں تانوں دنیا دے دینا ہاں ایک سائیڈ تے اللہ دے پیغمبر نے اگر دنیا نو پسند کرنا چاہندیاں ہو پھر اللہ دے پیغمبر تانوں نہیں ملن گے اگر جناب والا اللہ دے پیغمبر نو پسند کر دیاں ہو پھر تانوں دنیا نہیں ملے گی دنیا اتنی ہی ملے گی جنی تواڈے مقدر اندر جنہ تواڈا گزارا ہو جائے گا دنیا اتنی ہی ملے گی آقا فرماندے نے عائشہ ذرا سوچ سمجھ لئی اپنے دل و دماغ اندر اپنے ماپیاں دے نال اصلاح کر لئی اپنے ماپیاں دے نال ڈسکس کر لئی اے عائشہ بات اے ہے اللہ نے قرآن نازل فرمایا ہے اے عائشہ اگر چاہندی ہو دنیا دا مال و دولت اللہ تانوں دنیا دا مال و دولت دے دے گا لیکن اللہ دا پیغمبر تانوں نہیں ملے گا تے جے چاہندی ہو اللہ دا پیغمبر مل جائے پھر تانوں دنیا نہیں ملے گی اما جی کہن لگیاں نال ہزاروں کی تار روئی جا رہی نے کہن لگیاں اللہ دے پیغمبر سانوں دنیا دی ضرورت نہیں ہے سانوں اللہ دے پیغمبر تو بڑھ کر کے ہور کی چاہیے اوے جنوں اللہ دا پیغمبر مل جائے آخر الزمان پیغمبر مل جائے انہوں دنیا دی کا دی ضرورت ہے اسی تے اللہ دے پیغمبر نو پسند کرنی ہاں اسی تے اللہ دے پیغمبر دے نال اپنی زندگی گزارنی چاہنی ہاں اس واسطے کہنا دے لوگو اے واقعہ بیان کرن دا مقصد یہ ہے دنیا دے اندر کدے بھی اللہ دی نہ شکری نہیں کرنی کدے بھی اپنے خامد دی نہ شکری نہیں کرنی تھوڑا مل جائے او دے اوتے صبر کریا کرو تھوڑا مل جائے ہے تے برکت والا اگر خامد دیہاڑی کر دائے دیہاڑی دے اندروں اینا کے لے آندائے گھر دا سرکٹ چل جائے گزارا ہو جائے تے نوجوانوں اپنے گھر دے اندر اے بھی تبلیغ کریا کرو کدے اپنے خامن دا گلہ نہیں کرنا کدے اپنے خامن دی نہ شکری نہیں کرنی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی عورت جیڑی اپنے خامن دا دل دکھاندی ہے جیڑی اپنے خامن دے نال بدتمیزی کر دی ہے رات دا ویلا ہوئے اپنے خامن تو الگ ہو کر کے
سو جاندی ہے اپنے خامن دے نال بولدی چالدی نہیں تے اللہ پوری رات اور او دے فرشتے اور نیک لوگاں دیاں لعنتاں پوری رات او دے اوتے برسدیاں نے اور اونی دیر تلک جنی دیر تلک او اپنے خامن دے کولوں معذرت نہیں کر لیندی اونی دیر تلک اللہ اس عورت دے ہوتے فرشتے لعنتاں کر دینے اوے نوجوانہ دی نسل میری ماما دے بہنا کیوں اللہ دی لعنت دی مستحق بن دیا اوے جنہ ہوتے اللہ دی لعنت ہو جائے او بندہ کتے سنبھل سکدا ہے اوے جنہ دے ہوتے اللہ دی لعنت ہو جائے جنہ دے ہوتے فرشتیاں دی لعنت ہو جائے او بندہ کتے سمجھ سکدا ہے او بندہ کتے سنبھل سکدا ہے لعنت دا پتہ کی معنی ہے لعنت دا معنی اے ہے تو اللہ دی رحمت دے کولو دور ہو جائے اللہ دی رحمت تیرے کولو دور ہو جائے تے جیڑے اللہ دی رحمت دے کولو دور ہو گئی سمجھو دی دنیا برباد ہو گئی اور جنوں اللہ دیاں لعنتاں ملنیاں شروع ہو گئیاں سمجھو دی دنیا خراب ہو گئی او دی آخرت خراب ہو گئی او دی آخرت برباد ہو گئی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسی عورت اوے ایسی عورت بیبیو ذرا اپنے دل و دماغ اندر اس بات نو بیٹھاؤ اور عورت ہوندی ہے نا ایدی عقل کم ہوندی ہے ایدی عقل دنائی اے بہت کم ہوندی ہے انہوں اینا شعور نہیں ہوندا انی عقل نہیں ہوندی ہے اے بے عقلی ہی سمجھ لو تھوڑی عقل ہوندی ہے بالکل معمولی میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑی عورت چار کم کر لے فرمایا کل قیامت دا دن ہوئے گا جدو ایک عورت مر جائے گی اور کل قیامت دے دن بھی یہی اعلان ہوئے گا فرمایا جیڑی عورت چار کام کر لے گی کل قیامت دا دن ہوئے گا اللہ 8 دروازے کھول دیں گے جنت دے 8 دروازے کھل جان گے اللہ رب العالمین فرمان گے اوہ دنیا دے اندر چار کم کرن والی ہے اوے میری بندیے اے جنت دے 8 دروازے کھلے نے جنہ دے اندر دل چاہندا ہے میری جنت دے اندر داخل ہو جا اج تینوں جنت دے اندر اللہ تعالی مقامات دیتے جان گے جنت دے اندر اللہ تعالی محلات دیتے جان گے اللہ اس عورت نو اعلان فرمان گے کیڑے کم میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلے نمبر تے کم اے کرنا ہے اذا صلت المرأة خمسها فرمایا جیڑی عورت 5 نمازاں ادا کرے گی 5 نمازاں نو پڑھن والی نمازاں نو ضائع نہیں کرن والی 5 نمازاں نو پڑھن والی ہوئے گی فرمایا کل قیامت دا دن ہوئے گا اس عورت نو جنت دے 8 دروازے کھل جان گے پہلے نمبر تے کم اے کرنا ہے 5 نمازاں پڑھنیاں نے کھانا بنے نہ بنے نماز پہلے ہے کھانے اندر تاخیر ہو جائے لیکن نماز اندر تاخیر نہ ہو جائے اسی تے شیڈول یہ بنایا ہے جو اذان ہوئے تو جو کھانا لے آؤ نماز جان دیے چلی جائے لیکن کھانا ٹائم ہوتے ہوئے اسی کدے نہیں کیا نماز پہلے کھانا بعد اندر نہیں اسی نے کھانا پہلے لے آؤ نماز پڑھنی ہے پڑھو نہ پڑھنی نہ پڑھو سانو کھانا زیادہ محبوب ہے نہ کہنا دے لوگو جس طرح آپ نمازاں پڑھ دے ہو جس طرح تواڈے دلاں دے اندر اللہ رب العالمین دا ڈر ہے اسی طرح اپنی بیویاں نو بھی تبلیغ کریا کرو اپنی بیویاں نو بھی نماز دا حکم دیا کرو اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے بندہ نمازی ہوئے نمازاں پڑھدا ہوئے تے اپنی بیوی نو حکم نہ دیندا ہوئے کل قیامت دا دن ہوئے بیوی دا ہاتھ ہوئے تے خامد دا گریبان ہوئے اللہ دی عدالت اندر شکایتاں کرے اللہ آپ تے بڑیاں نمازاں پڑھدا رہا اللہ مینوں نہ کدے نہیں سکھیا تو بھی نماز پڑھ لے تو بھی رب والا جا مینوں کدے نہیں سکھیا انہوں اپنے کھانے دی بڑی فکر ہوندی سی اپنے سوٹ بوٹ دی بڑی فکر ہوندی سی کوئی کم اندر تاخیر ہو جاندی میرے اتے ڈانٹ ڈپٹ کردا مینوں کدے نماز نہیں سکھیا نہ کہنا دے لوگو اس طرح نہیں کرنا دوسرے نمبر دے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وسامت شہرہا رمضان المبارک دے روزے رکھن والی پہلے نمبر تے 5 نمازاں پڑھن والی دوسرے نمبر تے رمضان المبارک دے روزے رکھن والی رمضان المبارک دے روزے اے عورتاں دے کچھ ایسے دن نے جنہ دنہ دے اندر عورت روزہ نہیں رکھ سکتی ہے ایسے دن دی زندگی اندر آ گئے مثلاً کہ حیض دے دن ہے حیض دے
دنوں اندر عورت روزے نہیں رکھ سکتی، لیکن انہاں چھوڑے ہوئے روزیاں دی قضا انہاں دی قضا بعد دے اندر دے گی، اپنے روزے مکمل کرے گی۔ او عورت جیڑی دودھ پلان والی اگر دودھ پلائے تے دودھ پلان دی وجہ دے نال انہوں کمزوری آ سکتی ہے، روزہ دا مکمل نہیں ہو سکتا، روزے دے اندر دشواری آ سکتی ہے، انہوں اجازت ہے، لیکن رمضان المبارک دے بعد جتنے روزے چھوڑے گی انہیں روزے بعد دے اندر رکھنے پہن گے۔ یہ دو کام ہو گئے۔ تیسرے نمبر تے فرمایا وَحَافِظَتْ فَرْجَهَا، جیڑی عورت اپنی شرمگاہ دی حفاظت کرے گی، اپنی جناب والا چادر دی اپنی قمیض دی حفاظت کرے گی، فرمایا اے جناب والا اے اپنے خامند واسطے ہی رکھے گی، اپنے خامند دا حقوق اندر کسی بندے نو داخل نہیں ہون دے گی۔ فرمایا ایسیاں عورتاں ہون گیاں جنہاں عورتاں واسطے کل قیامت دے دن 8 دروازے کھل جان گے۔ چوتھے نمبر تے فرمایا وَأَطَاعَتْ زَوْجَهَا، تے اپنے خامند دی فرما بردار عزت کرن والی، اپنے خامن دی عزت اندر فرما برداری اندر اپنی زندگی نو گزار چھڑیا، اپنی زندگی نو ختم کر چھوڑیا، کدے میرا خامد ناراض نہ ہوئے، اوے میرے گھر والا میرے سردہ تاج میرے اتے ناراض نہ ہو جائے، میں دنیا اندر مر مٹ سکنی ہاں لیکن اپنے خامد نو کدے ناراض نہیں کر سکتی ہاں۔ کیوں؟ جے اے ناراض ہو گیا اللہ میرے اتے لعنتاں کرے گا، جے اے ناراض ہو گیا اللہ دے فرشتے میرے اتے لعنتاں کرن گے، جے اے ناراض ہو گیا اللہ دے نیک بندے میرے اتے لعنتاں کرن گے۔ میریاں ماما بہنوں اس جناب والا جملے نو اپنے ذہن دے اندر بٹھا لو، ایک ماڑی جی نافرمانی اندر اللہ ساڈے اتے لعنت کرے تے اس خاوند دا کی مقام ہوئے گا، جس ماڑی جی غلطی دے اتے اللہ دے فرشتے تواڈے اتے لعنتاں کرن اس جناب والا مرد دا کتنا کو مقام ہوئے گا۔ مٹ جا خامن دی فرما برداری دے اندر، اپنی خامن دی فرما برداری دے اندر کل قیامت دا دن ہوئے گا، جیدہ خامد او دے اتے راضی ہوئے گا اللہ انہوں جنت دے اندر داخلے نصیب کر دیں گے۔ اور ایسی عورت ایسی عورت ایسی عورت اوہ ایسی عورت جیڑی اس حال اندر مر جائے، اس حال اندر مر جائے او دا خامد او دے اتے ناراض ہے، او دا خامد او دے اتے ناراض ہے، داخل النار، اللہ ایسی عورت نو جہنم دے اندر داخل کرے گا۔ ساڑیاں غصے ناراضگیاں نہیں جاندیا لے میں نہیں برداشت کر دی، میرا ایک بولے میں 2 سنانی ہاں، وہ 2 بولے میں 4 سنانی ہاں، نہ اس طرح نہ کرو۔ اور میں والدین اگے بھی گزارش کروں گا، کائنات دے لوگو والدینو اپنی بیٹیاں دے گھر برباد نہ کریا کرو، اپنی بیٹیاں دی زندگیاں برباد نہ کریا کرو۔ کس طرح برباد نہ کریا کرو؟ ماڑا جیا جھگڑا ہو جائے اسی آنے بس میں نکال کریں میریاں پہنچنیاں دیکھی نہ بس دے گھر اندر لڑائی جھگڑا ہو جاندہ ہے، اور قرآن نے بھی یہی کیا ہے اگر جھگڑا ہو جائے تے جھگڑا ہون دے باوجود خامند بیوی رل لے رہے ہیں، انہاں دا سلوک ہو رہا ہے، صلح ہو رہی ہے تے باپ نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے، بھائی نو نہیں چاہیے ضرور ہی طلاق دلوائے۔ اگر میاں بیوی اکٹھے ہو رہے ہیں تو اسی انہاں نو اکٹھے ہو لین دیو، کیوں زندگیاں برباد کر رہے ہو؟ اللہ دی قسم ہے زندگیاں دیاں برباد ہو گئیاں، طلاقاں دے اوتے طلاقاں لے کر کے اسی جناب والا زندہ ہاں، سوانے دے ساڈے جوندیاں تیرے اتے کون ہتھ چلائے گا، میرے جوندیاں تیرے اتے کون ہتھ چلائے گا؟ نہ برداشت پیدا کرو، اپنے اندر ہمت پیدا کرو۔ مر جاؤ گے بیٹیاں کے دے در اتے جا کر کے رول جان گیاں، مر جاؤ گے بیٹیاں کے دے در اتے بیٹھ کر کے کھان گیاں۔ بیٹیاں نو تربیت دیا کرو، بیٹا جو مرضی ہو جائے مر جائیں، بیٹا میرے گھر دے اندروں تو ڈولی لے کر کے جا رہی ہیں تے تیرے خامد دے اندر گھر دے اندروں تیری میت دی 4 پائی جانی چاہیے ہے۔ ایسی تربیت ہوئے بیٹا، خبردار، پیار الگ ہے، محبت الگ ہے، شفقت الگ ہے۔ میرے گھر اندروں ڈولی جا رہی ہے اور زندگی ایسی گزارنی ہے جدو تیری موت آئے تیرے خامد دے گھروں تیری 4 پائی اٹھے اور وہ خامد تیری 4 پائی اٹھے پھر روئے اور پھر تینوں یاد کرے اور پھر وہ تیرے واسطے مغفرت دیاں دعاواں کرے۔ کیا بات ہے ایسی موت کہ جے دے اتے ادا خامد راضی ہوئے۔ ایسی عورت میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایسی عورت جس وقت مر جائے گی اللہ اس عورت واسطے جنت دے 8 دروازے کھول دے گا۔ کائنات دے لوگوں اپنی بیٹیاں دی تربیت کرے
کریا کرو, اپنی بیٹیاں دی دینی تربیت کریا کرو, اپنی بیٹیاں دی اصلاح والی تربیت کریا کرو تاکہ کل نو کو شرمندگی دا سامنا نہ کرنا پہ جائے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اگلا فتنہ عورتوں دا بیان فرمایا. ایویں کر کے نا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن قبرستان دے اندروں گزر رہے سن. گزردیاں ایک قبر اتے ایک ایسی عورت بیٹھ کر کے رو رہی سی, اپنے گریبان نو پھاڑی جا رہی سی. زمانے جاہلیت دی پکار کر کے رو رہی سی. ایویں میرے پیغمبر آئے نے آ کر کے کہنے لگے اوئے بی بی ایویں نہیں روئی دا, ایویں قبر دے اتے بیٹھ کر کے نہیں روئی دا, ایویں بین باجا نہیں کری دا, ایویں اپنے گریبان نو نہیں پھاڑی دا. اینے میرے پیغمبر وال نہ ویکھیا, اے جناب والا جلدی نال کہن لگی تیرا مریا ہوندا تے پھر تینوں پتہ ہوندا, اینوں نہیں سی پتہ اے تے اللہ دا محبوب پیغمبر ہے, اس نو نہیں سی پتہ اے تے آخر الزمان پیغمبر ہے. اے بول کر کے کہن لگی ہے تیرا مردہ تے پھر تینوں میں ویکھ دی تو کتنا کو صبر کر لیندا. لوگاں نے سنیا, جدو ایدیاں باتاں سنیاں اللہ دے پیغمبر اس جگہ دے اندروں واپس چلے گئے نے. اینی کہ بات کیتی ہے اس عورت دی بات نو سن کر کے میرے پیغمبر واپس تشریف لے گئے. اس عورت جدو گھر دے اندر آئی ہے لوگ آ گئے نی تو کی کہہ کر کے آئی ہیں, تینوں نہیں سی پتا او تے اللہ دے پیغمبر سن. اللہ دے پیغمبر تینوں روک رہے سن, اللہ دے پیغمبر تیری اصلاح کر رہے سن. اے دعائیاں دین لگی, اللہ دے پیغمبر دے گھر اندر آ جاندی ہے, آ کر کے کہن لگی اللہ دے پیغمبر مینوں معاف کرنا, اللہ دے پیغمبر مینوں نہیں سی پتا, تسی اللہ دے پیغمبر مینوں نصیحت کر رہے ہو, مینوں تبلیغ کر رہے ہو. اللہ دے پیغمبر میرے کولوں جو کچھ ہو گیا میں اودی معذرت منگنا چاہنی ہاں, میں معافی منگنا چاہنی ہاں. اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ مر جائے پھر صبر تو بنا اور کی ہوندا ہے, اے صبر نہیں ہے. پہلے زمانہ جہلیت والے بول لو, پہلے گریبان پھاڑ لو, پہلے بڑیاں باتاں کر لو, بعد اندر کہو میرا صبر ہے اج تو بعد میں یہ نہیں کراں گی. نہ کہنا دے لوگو میریاں ماواں بہناں ذرا غور کریا کرو, توجہ کریا کرو, اپنی زندگی نو کیوں جہنم بنا رہی ہو. اے زندگی گزر جائے گی, ایک دن اللہ دے سامنے بھی کھڑا ہونا ہوئے گا. او میرا مالک پوچھے گا, تیرے پردے دے بارے بھی پوچھے گا, تیری حفاظت دے بارے بھی پوچھے گا, تیری شرمگاہ دے بارے بھی پوچھے گا, تیرے ذرہ دن دے بارے پوچھے گا. اور زمانہ جہلیت اندر پہلے عورتاں پتہ کی کریا کردیاں سن, او میری فوت کی تے روئی ہے تے میں اے دی فوت کی تے رونا ہے. وٹا سٹا ہوندا سی او ساڈے انہاں رو کے گئی تے میں بھی اتھے جا کے اے نہ رونا. اللہ انہاں بیبیاں نو ہدایت دے, اللہ انہوں نے اصلاح کرنے دی توفیق عطا فرمائے. ایک رو رہی ہے نا, دوسری آ جائے گی لانی ڈوب گئے مر گئے. اور پھر ایسے جہلیت والی پکارن گیاں کہ بندہ سوچ بھی نہیں سکتا. اور خبردار جڑے لوگ سن دے نے, میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک عورت زمانہ جہلیت والے پکار دیے, بڑے غصہ خانہ الفاظ بول دیے, بڑیاں دعائیاں دے کر کے واہ ویلا کر دیے. جتنے لوگ سنن گے وہ بھی اس گناہ دے اندر شامل ہون گے. کیوں نہیں انہاں نوں منع کر دے, بس آنے یار صبر نہیں ہوندا. نہ اوے میرے پیغمبر تو بڑھ کر کے بھلا دسواں کے دے اتے غم آیا, اوے میرے پیغمبر تو بڑھ کر کے دسواں کے دے اتے غم آیا, اوے میرے علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں تو بڑھ کر کے دیکھو کہ دے اتے غم آیا, اوے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں دیکھو انہاں تو بڑھ کر کے اور کہتے ہوتے غم آیا. میرے پیغمبر نے میں اپنا بیٹا اٹھایا, بیٹا اللہ نو پیارا ہو گیا ہے, میرے پیغمبر دے ہتھاں دے اندر اللہ نو پیارا ہو گیا ہے. میرے پیغمبر ہمیں بیٹے والے ویکھی جا رہے نے, آقا فرماندے نے بیٹے غم بڑا ہے, اکھاں رو رہیاں نے غم دی وجہ دے نال, دل بڑا غمگین ہے, لیکن میرے بیٹے زبان تو الفاظ او استعمال کراں گا جڑا میرے اللہ نو پسند آ جائے. ایسا الفاظ میں استعمال نہیں کراں گا جس الفاظ میں بولا میرا رب ناراض ہو جائے, میں بولا میرا رب ناراض ہو جائے تے اسی ساڈیاں بیویاں ماشاءاللہ اللہ ناراض ہوندا ہو جائے, گھر دا سربراہ ناراض ہوندا ہو جائے, اسی اپنی عادتاں تو باز نہیں آنا. اسی رونا ہے, کرلانا ہے اور بڑے بول جاندیاں نے. نہ بیبیوں اس طرح نہ کرو, ایک دن مرنا ہے, مر جانا ہے. میرے محبوب پیغمبر
علیہ الصلوۃ والسلام نے فرمایا جہنم اندر سب تو زیادہ تعداد جیڑی ہوئے گی وہ عورتاں دی تعداد جہنم دے اندر ہوئے گی۔ وجہ کی ہے؟ عورتاں کہنے لگیاں اللہ دے پیغمبر ایدی وجہ کی ہے؟ عورتاں جہنم اندر سب تو زیادہ کس وجہ تو جان گیا؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک نمبر تے اے اپنے خامد دی ناشکری کرن والیاں، اپنے خامد دی غیبتاں تے چغلیاں کرن والیاں، اور دوسرے نمبر تے اے ناشکری تے چغلیاں تے غیبتاں کرن والیاں۔ چار عورتاں جتھے بہ گئیاں وہ سمجھو او خاموشی نال بیٹھ جان یا کوئی صلاح دی بات کر لین، اے نہیں ہو سکتا۔ جدو چار بیویاں بیٹھ جان سمجھو کسے نہ کسے دی خاطر ہو رہی ہے، کسے نہ کسے دے خلاف باتاں ہو رہی ہیں، کسے نہ کسے نو رگڑیا جا رہا ہے۔ اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں قیامت دی نشانی یہ ہے قیامت دے قریب عورتاں کپڑے پہنن گیاں لیکن کپڑے پہنن دے باوجود ننگیاں ہون گیاں۔ استغفر اللہ معاذ اللہ، کپڑے پہنن گیا، باپ دیکھ رہا ہے، بھائی دیکھ رہا ہے، خامن دیکھ رہا ہے، لیکن کسی اندر جرت نہیں ہوئے گی میں اپنی بیٹی نو ڈانٹاں ڈپٹاں ایک کپڑا اتروا دیا۔ خامن بھی دیکھے گا، باپ بھی دیکھے گا، سارے دیکھ رہے ہیں، پھر بن سنور کر کے شہر دا رخ کرے گی۔ فرمایا جدوں انہیں شہر دا رخ کر لیا شیطان دے اوتے حاوی ہو گیا، اے زانیہ دے اندر شمار ہو گئی، اے زانی اندر شمار ہو گئی۔ پھر اگلا کام اللہ رب العالمین نے فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ اس عورت دے اوتے لعنتاں کردا ہے جیڑی عورت ون سمر کر کے بغیر پردے تو بازار دے اندر نکل دیے، خوشبو لگا کر کے ایویں بازار یہ چک دے اندر نکل دیے، کوئی لحاظ نہیں ہے پردے دا، اللہ اس عورت تے اپنی لعنتاں برساندے نے۔ اور فرمائے اے زانی عورت ہے، اے زانیہ عورت ہے جیڑی خوشبو لگا کر کے اپنے جناب والا جسم دی نمائش کراندی ہے تے لوگ پھر دل ویکھ دے نے بڑے غور دے نال ویکھ دے نے اے تے کتے جسم دی نمائش ہو رہی ہے، کتے جناب والا اے تے کپڑیاں دی نمائش ہو رہی ہے، کتے دے دوپٹے دی نمائش ہو رہی ہے، کتے دے والاں دی نمائش ہو رہی ہے۔ لوگ دیکھ دے نے، نوجوان دیکھ رہے نے، بوڑھے دیکھ رہے نے، سارا کچھ شہر دا عملہ دیکھی جا رہا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا کہ زانیہ عورت ہے، اے بد کردار بے غیرت عورت ہے جیڑی اس طرح نکلتی ہے، کوئی لحاظ نہیں ہے، نہ خامند عزت دا لحاظ ہے نہ بھائی دی عزت دا لحاظ ہے۔ خامند دیکھ رہا ہے، بھائی دیکھ رہا ہے۔ فرمائے قیامت دی نشانی ہے عورتاں کپڑے پہنن گیاں، تنگ کپڑے ہون گے اور بالکل باریک کپڑے ہون گے، کپڑے پہنے ہون گے، کپڑے پہنے دے باوجود اے عورتاں ننگیاں ہون گیاں، اور اے دا سزا اے دا قصوروار باپ ہے، بھائی ہے، خامند ہے جیڑا کل قیامت دا دن ہوئے گا۔ ایک عورت چار بندیاں نو جہنم دے اندر لے کر کے جائے گی، کدے دل اندر نہیں آیا؟ کدے بیٹی نو نہیں سمجھایا، بیوی نو نہیں سمجھایا میں تیری وجہ تو جہنم دے اندر نہ چلا جاواں، میں تیرے پردے دی وجہ تو کیتے جہنم اندر نہ چلا جاواں، تیرے انہاں کپڑیاں دی وجہ تو میں جہنم اندر نہ چلا جاواں۔ جی فیشن ہے کی کریے، مندیاں ہی کوئی نہیں، فیشن ہے، فیشن دے نال چلنا پیندا ہے، کی کریے فیشن جان نہیں چھوڑدا، فیشن دے نال چلی دا ہے۔ او مولانا تانوں کی پتہ ہے فیشن ہے دنیا کری، اسی کر لواں گے پھر کی ہو جائے گا؟ ساری دنیا کر رہی ہے، اسی کر لوانگیاں کی ہو جائے گا؟ نہ، اپنے آپ نو جہنم دا سبب نہ بناؤ۔ دنیا ہے، دنیا گزر جائے گی، لیکن مرن تو بعد ایسا پچھتاوا ہوئے گا۔ اللہ معاف فرمائے، اللہ معاف فرمائے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا عورتاں جہنم اندر اس طرح آوازاں نکالن گیاں جس طرح ایک کتیا بھونک دی ہے، ایسیاں آوازاں نکالن گیاں۔ ماما بہنا گزارش ہے اپنے آپ دی حفاظت کرو، واللہ اے دنیا گزر جائے گی۔ دنیا بن سور کر کے بہت ہی خراب ہو رہی ہے۔ جس بندے نے، جس عورت نے اپنے آپ نو سنبھال لیا، انشاءاللہ اللہ کل قیامت دے دن ایسی عورت واسطے جنت دے 8 دروازے کھول دے گا، جس دروازے اندر چاہے گی داخل ہو جائے گی۔ دعا ہے اللہ سن سیمانے اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔